بھائی حیدری صاحب میرا مالک کدن دعائیں سن سے کدا دے سن ساتھ نصیبے کدا چھٹ سے لڑ اس غربت تو کدا حسن سجن قریبے کدا سو جلا ہو سی بختاندہ 10 وسن دی کائی ترکیبے در ہور وکھا تیری ذات سوا کی دے جاوے نیاز غریبے مہربانی جی مہربانی حالات دی گردش کر چھڑے آئے ہن مدھم لکیر دے وانگو سجنا دی اکھچ ہو گئے آئے بے قیمت نیر دے وانگو اکھی متھے تے رکھ گئے مطلب کٹ کے کم ظرف امیر دے وانگو جڑے کل تائی نیاز پوجن دے رہے کسے کامل پیر دے وانگو مہربانی بھائی فضیل بھائی محسن کانڈ مگر کھلویں انشاءاللہ پورا ہوساں ہٹھاں کانے تیرا ہو کے راساں زندگی بھر جی میں تاک چوکاٹھاں کانے کانڈ سجن نیاز لویندے نہیں ہوندی موت اے راٹھاں کانے انجے بڑھدیاں نہیں سائے کچھ لگدا ہے اس جگ تے ٹھاٹھاں کانے مہربانی مہربانی جی سر آئیاں ہر کوئی چال اندہ ہے ترٹے مان دبوں ورمانے تو سجن دے بارے حجداوے ناران دبوں ورمانے سدھی نیت جی یکدم نیاز دا چن آئی کان دبوں ورمانے سانگے مک دے آئے میری نظران چون تیرے ڈھان دبوں ورمانے مہربانی ودا ہون پتہ لگتا ہے ساری زندگی کیڑی وجہ تو دیر چ رکھے اس او دے دل جا کسے اور دیا میں نوتلے پھیرے چ رکھے اس میں بھی خوش وطیوں مکک سمجھ نہ آئی اتبار جو ڈھیر چ رکھے اس میں نو جھوٹیاں نیاز تسلیاں دے کے در اصل اندھیر چ رکھے اس مہربانی بھائی وارث بھئی ڈاٹی ہوئی ہے غلطی کم ظرفان دے کچھ ڈھیر حیا کر بیٹھا اوقات تو ود بے قدرانو میں عزت عطا کر بیٹھا ہم درد سمجھ کے دل دیاں دسیاں در اصل خطا کر بیٹھا جدی نسل اچ نیاز وفا کائی نہیں او دے نال وفا کر بیٹھا مہربانی بھائی مہربانی جی مولا خدا دا امان خوشاب تو پاک کارویں دے انہاں دی نظر دوڑا بھائی وڈے ظرف دا مالک کے سمجھینا ہے تیرے بھرم فنیامنے ہوئے نا گھرو نکلن جو گارا سینا تیرے پردے لامنے ہوئے نا ہر گل دا گھٹا نیاز نوئے منجو غیر حسامنے ہوئے نا زنگ لگی ہوئے چال ہتھیار ویندن تیرے کان جو چامنے ہوئے نا مہربانی جی تیرے دیدرے تے کیتا غلط ویسا بیٹھا پیر تے مار کوہاڑی تے میسنے نو آ سمجھ گیا متا سمجھے نیاز اناڑی میرے شرم حیات تو انتائیں بھوگ رکھی ای سجن لتاڑی ہاتھ چھکن دی ڈھیلائی سورنو پئی ودا ملک مرندائی تاڑی آخری دوڑا جیتے مردو بزرگان دے بھائی ڈڈو بھائی محسن ڈڈو کھوٹے نکلے واہ قسمت انہیں کیتے سانگ سجنا دے اسا چاڑ بہایا پلکان تے چنگے کے انان آنگ سجنا دے پہچان کرائی جدہ ملک دے وچ تاں پرتے ڈانگ سجنان دے ساڑھے نال مقابلے نیاز کریں دن ہن ویکھو رنگ سجنان دے بھائی اجاز کھوکھر دی فرمائش آئی انہاں دی نظر دوڑا بزرگان دا بھائی تساں ہور کنا دے لگ دے آئے تسا ہور کسے دا پیار آئے اسا کملی جائی مخلوق خدا دی تسا ڈھیر تجربہ کار آئے بے رحم سیاد دی شکل دے وچ
ودے کر دے ہور شکار آئے در اصل یاسین تے لت رکھ کے تسا ٹپنا چاندے پار آئے مہربانی مہربانی بھائی ارشاد توڑی نظر دوڑا بھائی مانگی ہوندی یہ سنگت امیران دی چنگے سجن نیوانے ہوندن سونا کرز چویوے اس نالو چنگے پتل دے گانے ہوندن یاسین غریب جفا نہیں کر دے جڑے ڈھیر علانے ہوندن وڈے لوگ امرود دے پھل وانگوں وچو اکثر کانے ہوندن مہربانی جی مہربانی بھائی شانی بھائی لکی ساری کیبنٹ دی نظر دوڑا اچھا چلو تاڑی فرمائی تو چار ہوئی اوپر دی ساری بھائی وارث دوڑے تو توجہ کرے آئے تیرے وانگو وقت دا شاہ ہوندوں میرے وانگو تو مسکین ہوندوں راتی روے آتارے گن گن کے دیاں گلیاں چخاک نشین ہوندوں میرے جتنا ہو نقصان ویندوئی میرے جتنا تو غمگین ہوندوں پک لگے نہ ہولیاں بھاریاں دے میری جاتے تو یاسین ہوندوں مہربانی جی مہربانی جی اچھا سید علی اکبر شاہ تے سید علی شاہ تے اکبر نانگا ڈاکٹر عابد سیال جی بھائی بندے منٹ چرنجگیاں سٹ گت دے نمائنوں منت کریں